الحمد لله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله۔ دلا غافل نہ ہو، دلا غافل نہ ہو، یکدم یہ دنیا چھوڑ جانا ہے۔ باغیچے چھوڑ کر خالی، زمیں اندر سمانا ہے۔ تیرا نازک بدن بھائی، جو لیٹے سیج پھولوں پر، ہوئے گا ایک دن مردہ، اسے کیڑوں نے کھانا ہے۔ دلا غافل نہ ہو، دلا غافل نہ ہو، یکدم یہ دنیا چھوڑ جانا ہے۔ باغیچے چھوڑ کر خالی، زمیں اندر سمانا ہے۔ بھئی، کون محفل کرا رہیا اے؟ ہاں، مہدی حسن اور اصغر علی، ایہہ اوہ سنگی نیں جیہڑے اج دی محفل پاک دا، ایہناں نے دین دی تبلیغ دا اہتمام کیتا اے۔ اللہ رب العزت ایہناں دوستاں نوں اجر عظیم اور جزائے خیر نال نوازے۔ اور اللہ کریم ایہناں دے نیک ارادے اور نیک مقاصد وچ کامیابیاں نال ایہناں نوں نوازے۔ مختصر وقت واسطے میں چند گزارشات آپ دی خدمت وچ پیش کراں گا۔ کہ جتنے بھی بھائی سنگی تشریف لیائے ہو، اس بات نوں سمجھو کہ اللہ فرماندے نیں، وما تقدموا لأنفسکم من خیر۔ جو بھی تم نیکی کر کے آگے بھیجو گے اپنے لیے، وما تقدموا لأنفسکم من خیر، کہ جو بھی بھلائی اور خیر تم آگے بھیجو گے اگلی دنیا میں، یہاں ہوتے ہوئے، جب تم مرنے کے بعد قبر یا حشر میں جاؤ گے، تجدوہ عند اللہ، تو اس نیکی کو اللہ کی بارگاہ میں پا لو گے۔ یعنی جیہڑی تسی بھلائی اور نیکی اپنے جان توں پہلاں اوتھے گھل دیو گے نا، اوہ ضائع نہیں جائے گی۔ اللہ بھلے لوکاں دا اجر ضائع نہیں کردا۔ اوہ تہاڈی نیکی، صدقہ، خیرات، تہاڈی بھلائی، تہاڈے کارہائے خیر، اوہ ختم نہیں۔ فرمایا، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ اگر تم ایک ذرے کے برابر بھی بھلائی کرو گے تو اللہ کی بارگاہ میں اس کو پا لو گے۔ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ تسی ایک ذرے دے برابر بھی برائی کرو گے تو اوہ بھی پا لو گے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ نہ تہاڈی برائی ختم ہونی اے، نہ تہاڈی بھلائی ختم ہونی اے۔ ایہہ دوویں چیزاں تہانوں اگلے جہان جا کے مل وینیاں۔ اوہناں نوں تسی پا لینا اے کہ ایہہ بھئی ساڈی بھلائی اے تے ایہہ نیکی اے، ایس ہتھ وچ تہاڈیاں برائیاں ہونیاں نیں تے ایس ہتھ وچ تہاڈیاں نیکیاں ہونیاں نیں۔ دوواں دے شاپر جیویں ایہہ بندہ نہیں پھڑدا، ایہہ تہاڈے ہتھ وچ پھڑا دتا جانا اے۔ اور اوہناں وچ تہاڈا سارا حساب کتاب، ڈیٹا سیو ہونا اے۔ یقین کرو، اک ساہ وی جیہڑا تسی لیا اے نا، جس حالت وچ، اوہدا ڈیٹا سیو ہو رہیا اے۔ میری گل دی سمجھ نہیں؟ تسی جیہڑا سانس وی لے رہے ہو، اوہدا ڈیٹا سیو ہو رہیا اے۔ اوہ تہانوں قیامت والے دن اک اک حرکت تہاڈے سامنے رکھ دتی جائے گی اور فرمایا جائے گا، اقرأ کتابک، اپنی کتاب کو پڑھ، کفیٰ بنفسک الیوم علیک حسیبا، آج تیرے حساب کا دن ہے۔ تو اے عزیزو اور ساتھیو، اگے بھیجن واسطے ویکھو، میں اک تہانوں مثال دینا۔ پر اساں جانا ہووے نا سعودی عربیہ، تو اسی پاکستان the currency نہیں لے جاندے، اسی اوہ ایتھے دے چھڈنے آں تے اوتھے the currency لے لینے آں کہ ایہہ اودے نہیں چلدی، اودے ہور چلدی اے۔ تو بھئی ایہی مثال اے کہ تہاڈے ایس جیہڑے دنیا دیاں بھلائیاں نیں، نیکیاں نیں، اودے ایہہ نہیں جانیاں۔ مثلاً اسی کسے غریب نوں ایتھے کھانا کھلینے آں، تو اوہ ایہہ کھانا اودے کوئی نہیں گیا، اوہ ایتھے ہی رہ گیا اے۔ ایہدے بدلے وچ سانوں اودھرلی کرنسی ملنی اے، جیہڑی اگاں ساڈے کم آؤنی اے۔ اللہ فرماندے نیں، تہاڈا اک وی عمل ضائع نہیں کیتا جائے گا۔ وما تقدموا لأنفسکم من خیر تجدوہ عند اللہ۔ اللہ دی بارگاہ وچ تہاڈے اعمال پہنچ جان گے اور جدوں جاؤ گے تہاڈے ہتھ وچ پھڑا دتے جان گے، آہ اپنیاں نیکیاں نیں وی بھائی، پھڑ لے۔ فرشتیاں پھڑا دینی۔ تو بھائی، کجھ فیر اگاں بھیج دئیے، کجھ اگاں بھیجن دا ذہن بنائیے کہ چلو کجھ اگاں وی گھل دئیے یار، مر تے اگے جانا اے۔ کم از کم جدوں جائیے تے بالکل خالی نہ ہووے کو ہتھ ساڈا، کجھ سانوں اگاں جوگا ہووے، جیہڑا اگاں مل جائے کہ آہ لے بھائیا، تیرا آ گیا۔ اک ذرہ۔ اماں عائشہ صدیقہ کول اک بندہ، عورت آئی تے انہاں کولوں سوال کیتا تو آپ نے انہاں انگور دتا اک۔ تو سوال کرن والے نے سوال کیتا کہ امی جی، اس انگور وچ کی ہونے، تساں کی دتا اے انہوں؟ تو انگور انہاں دینا نہیں سی، انہاں مسئلہ سمجھانا۔ فرمایا، اس انگور وچ کتنے ذرے نیں؟ جی ڈھیر سارے ذرات تے بہت زیادہ نیں۔ تو آپ نے فرمایا، اللہ فرماندا اے، میں تہاڈا ذرہ وی ضائع نہیں کرنا۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ ایہہ مسئلہ سمجھانا سی کہ ذرے دے برابر وی تہاڈی بھلائی ختم نہیں ہو جانی، اوہ وی تہاڈے اگے آ جائے گی۔ تو ساڈی خوش نصیبی اے کہ ساڈا مالک اتنا مہربان اے کہ اسی ذرے دے برابر وی۔ اور فیر کمال اے، جیہڑا نیکیاں لکھدا اے، اوہ نیت وی کریے تے لکھ چھڈدا اے۔ نیت کیتی اے، لکھ دیو۔ جدوں برائی دی نیت کریے تے لکھن لگے فرشتہ، تو خالق ایہہ جیہڑا فرشتہ بنایا اے، اوہ ادھلے نوں آہندا اے، نہ لکھیں۔ اوہ آہندا اے، انہیں برائی دا ارادہ کر لیا، لکھاں کیوں نہ؟ تو اوہ کہندا اے، ارادہ ہی کیتا سو، اجے کیتی تے نہیں نا، ہو سکدا اے نہ کرے، توں ایویں ہی لکھن لگا، نہ لکھیں۔ اوہ نہیں لکھدا۔ اوہ فیر بندہ اوہ برائی کر دیندا اے۔ تے ایہہ فرشتہ لکھن لگدا اے، تو ایس پاسے والا فرشتہ کہندا اے، اجے نہ لکھیں۔ اوہ کہندا اے، ہن تے انہیں برائی کر لئی اے۔ اوہ آہندا اے، ہنے انہیں توبہ کر لئی تے فیر جو مٹانی آ۔ ہو سکدا اے اللہ ہن توبہ دی توفیق دیوے۔ اور جدوں فیر بندہ توبہ وی نہیں کردا گناہ کر کے، اودوں فیر اوہدی برائی لکھی جاندی۔ سو اے دوستو اور عزیزو، عرض کردا رہندا ہوناں کہ اپنے آپ نوں ہر ویلے تیار رکھیا کرو کہ پتہ نہیں کس ویلے سائیاں آکھنا اے، آ اراں، تے فیر اوتھے ایہہ نہیں آکھ سکدے اسی بس سانوں پتہ کوئی نہ، ہن چلے آں۔ عزیزانِ ذی وقار، اللہ دے درویش فرماندے ہوندے آ، چنگے عمل کما لے بندیا، تے کر کجھ یاد الٰہی، خبر نہیں کس ویلے ایتھوں تے توں ہو جانا راہی۔ اللہ پر ویکھ لے سی، بیلی نوں یاد رکھے۔ توجہ ہے حضرات؟ عزیزانِ من و گرامی قدر احباب، حضور میاں محمد بخش صاحب فرماندے نیں، چٹی چادر۔ عملاں والی، تے داغ نہ لاویں جنیا۔ حشر دیہاڑے فیر نہ آکھیں، ہائے ربا کی بنیا۔ ہن کجھ کر لے نا، ہن کجھ بھلائیاں کر لے، جیہڑیاں اگے جا کے دینیاں نہیں، مڑ جو آکھنی ہائے کی بنیا، ہن کجھ بنا لے۔ چھوٹی توں چھوٹی نیکی نوں وی حقیر نہ سمجھو۔ نبی پاک سرکار دی بارگاہ وچ حضرت عائشہ نے اک جملہ عرض کیتا کہ یا رسول اللہ، اج میں بیٹھی ساں تے اک عورت آئی ہے، اوہدے نال دو بچیاں سن چھوٹیاں۔ میں اس عورت نوں ترے کھجوراں دتیاں۔ اوہنے اک اک بچی نوں دتی ہے، اک اک بچی نوں دتی ہے، تے اپنی کھجور کھان لگی ہے جیہڑی تریجی سی، تے اوہناں بچیاں نے اوہدے لوں فیر ویکھیا۔ اوہنے جی کھجور ادھو ادھ کر کے نا تے دوواں بچیاں نوں دے دتی۔ تو رسول اللہ فرماندے نیں، عائشہ، گواہ ہو جاؤ، عورت جنتی ہو گئی۔ اللہ دے نبی فرماندے نیں، اتقوا النار ولو بشق تمرۃ۔ ادھی کھجور دے کے وی اگ توں بچ سکدے ہو تے بچ جاؤ، اینی چھوٹی نیکی وی ضائع نہیں ہوندی۔ سرکار فرماندے نیں، اگر تسی راستے تے جا رہے ہو تے کوئی اگے تکلیف دہ چیز ہے، کنڈا ہے، پتھر ہے، کوئی ایسی چیز ہے جیہڑی لوگاں نوں گزرن وچ تکلیف دیندی ہے، حضور فرماندے نیں، اوہنوں راہ توں ہٹا دیو، ایہہ صدقہ ہے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی کہ اتنی چھوٹی جیہی چیز نوں وی ایہہ نہ سمجھو کہ ایہدا کی فائدہ ہے، چھوٹی چیز وی نیکی ہے۔ کسے نوں راہ دس دینا وی نیکی ہے۔ کوئی تہاڈے توں راہ پچھے کہ بھائی میں کدے جانا ہے، اوہنوں پیار نال دسنا وی نیکی ہے۔ ایہہ رہنمائی ہے نا، ایہہ وی نیکی ہے۔ کسے بندے نوں چھینک آوے تے اگوں کہنا یرحمک اللہ، ایہہ وی نیکی ہے۔ یعنی نیکی چھوٹی توں چھوٹی وی ہے تے اس نوں ایہہ سمجھ کے نہ چھوڑ دیو کہ لو جی میں ہن حج تے ہی جانا ہے تے تاں ہی کم ہونا ہے۔ حج توں اراں وی کم ہو جاندے نیں، نیکیاں اراں وی ہن۔ حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، میں حج کرن گیا تے حج کر کے اسی بیٹھے تے فرماندے نیں، مینوں اونگھ آ گئی تے میں ویکھیا دو فرشتے گلاں پئے کر، اونگھ سمجھدے ہو نا؟ اکھ لگ گئی۔ تے فرماندے نیں، دو فرشتے گلاں پئے کردے نیں، بھئی اس سال کتنے بندیاں حج کیتی؟ اس آکھیا اتنیاں۔ تے دوجے اگوں اس پچھیا بھئی قبول کتنیاں دا ہوئی؟ اس آکھیا کوئی نہیں، قبول کوئی نہیں۔ لیکن اک بندہ اوہ ہے جیہڑا آیا کوئی نہیں حج کرن، دمشق دے رہن والا ہے، موچی، اوتھے جتیاں سیندا ہے۔ اوہدے صدقے اللہ تعالیٰ آ جیہڑے کوئی آئے نیں، انہاں دا وی قبول کر لیا تے اوہدا حج قبول ہو گیا۔ آپ فرماندے نیں، میرے دل چ خیال آیا بھئی حج پڑھ کے ہن میں گھر نہیں جانا، پہلاں میں اوہ بندہ ویکھنا ہے تے اوہدے توں پچھنا ہے بھئی توں کیتا کی ہے؟ بھئی آیا کوئی نہیں تے تیری حج لکھی گئی۔ فرماندے نیں، میں ٹردا ٹردا اوتھے گیا، پچھیا، اوہدا نام علی سی اور بندہ لبھ گیا۔ فرماندے نیں، میں اوہ بندے نوں ڈھونڈیا تے میں اوہنوں آکھیا بھئی میں تیرے کول بہنا ہے جھٹ۔ اوہ آکھیا جی آؤ، بسم اللہ بہو۔ اوہ اوویں جتیاں پیا کڈھے، غریب جیہا مزدور سی۔ تے فرماندے نیں، میں پچھیا، یار، تیری کوئی ایسی نیکی جیہڑی توں کیتی ہووے انہاں دناں وچ حج دے بارے؟ اس آکھیا، جی سرکار، میں بالکل اک عمل کیتا ہے، جے اللہ منظور کر لیا، کہ میں حج دی تیاری کیتی ہے کہ میں حج تے جانا ہے۔ تے میں تیاری کر کے جدوں ساڈے شہر وچوں قافلہ حج تے جان لگا ہے تو میں ویکھیا ہے بھئی باہر میں نکلیا تے اک عورت جیہڑی ہے نا، اوہ مردہ جانور دا گوشت لے رہی ہے۔ میں کھلو گیا بھئی عورت مردہ جانور دا گوشت لے رہی ہے، ایہہ کی گل ہے؟ اک روایت چ ہور لفظ نیں۔ تو فرماندے نیں، اوہ عورت دے میں پچھے ٹر پیا، اوہ عورت جیہڑی اوہ گوشت لے کے گھر ٹر گئی تے میں اس عورت دے جاندا ساں، اوہ ساڈے ہمسایہ ہے۔ میں انہاں نوں آکھیا، بی بی، ایہہ گوشت کدوں لیاندا جے تے کیوں پکا رہے ہو؟ ایہہ تے مردار اے۔ تو انہاں نے کہیا کہ ساڈے کول خرچہ کوئی نہیں، تے ساڈے اتے بھوک دا عالم اے، تے اس عالم وچ حرام کھانا وی جائز ہو جاندا اے، مرن توں بہتر اے۔ تو کہندا میں انہاں نے کہیا، بی بی جی رکیا جے، اجے ذرا تسی نا ایہہ نہ پکایا جے۔ اوہ کہندا میں جیہڑا سامان حج دا رکھیا نا، میں حج تے جانا اے، میں اوہ سارا سامان لیا کے انہاں نوں چا دتا اے تے اللہ اگے دعا کیتی اے کہ اللہ سوہنیا مینوں مڑ توفیق دئیں، میں مڑ حج تے چا جاساں، دل تے وڑا جاواں۔ اوہ آہندا جی میں ایہہ عمل کیتا اے، ہور میں کوئی نہیں کیتا۔ میں عام جیہا مزدور بندہ، جتیاں کڈھ کے روٹی کھانا، اونج میں حج تے نہیں گیا، میں انہاں نوں دتا اے چا۔ تو سرکار رو پئے تے فرمایا، بیلیا، تیرے حج انہاں توں وی چنگے ہو گئے نیں جیہڑے توڑ جا کے کردے رہے نیں۔ تیرا انہاں توں وی حج ودھ گیا جیہڑے توڑ گئے نیں، توں گیا کوئی نہ، پر تیرا اللہ حج قبول کر لیا۔ اک روایت وچ آؤندے نیں لفظ کہ اوہ بندہ حج کرن کوئی نہ گیا تے اوہ بیٹھا سی تے جیہڑے اوہدے نال حج کرن گئے آہے، اوہ واپس آئے تے انہاں آکھیا، یار توں بندہ چنگا ایں، آہ سامان اوتھے سن، توں پھدایا صفا مروہ کول تے مڑ ملیا ای نہیں، آہ اپنا سامان لے۔ اس سامان، اس آکھیا، یار میں حج تے گیا کوئی نہیں، میرا سامان کدھروں آیا؟ انہاں آکھیا، سانوں نہیں پتا، اوتھے پھدایا توں اے سانوں تے ہن آہنا میں گیا کوئی نہیں۔ توں ساڈے نال چنگی کیتی اے، سامان سانوں چا چوائی تے آپ کدے ٹر گیا، آہ اپنا سامان لے لے۔ اس اتے ویکھیا تے اوہدا ناں لکھیا اے۔ سامان تے اوہدا ناں لکھیا اے۔ اللہ اکبر۔ اوہ گھر گیا تے جدوں کھولیا تے سامان موجود سی، وچ پرچی لکھی کہ بیلیا، تیرا حج وی ہو گیا اے تے اللہ تیری شکل دا فرشتہ پیدا کیتا اے۔ جس تیری طرفوں حج کیتا اے، اللہ ہر سال اوہنوں توفیق دیوے گا، اوہ تیرے لئی حج کردا رہوے گا۔ بھائی، نیکی تے ایتھے وی کیتیاں ہو جاندی اے۔ عزیز من، ضروری نہیں کہ بندہ نیکی کرن واسطے ایڈی دور جائے۔ جائے، حج فرض اے، أتموا الحج والعمرة لله جميعا۔ پر کجھ نیکیاں اوہ نیں جیہڑیاں گھر وی کر لئیے۔ اوہ سلطان باہو فرماندے نیں، میاں باہو کی جانا مکے، جدوں حج ہووے وچ گھر دے ہو۔ اے عزیزانِ ذی وقار، میں قربان جاواں، اگر توں اپنی ماں نوں راضی کر لیا اے، حج تیری ایتھے ہی ہو جائے گی۔ میرے پاک حضور نے فرمایا، جنھے پیار نال ماں دا چہرہ ویکھیا اے، اللہ اوہنوں حج دا ثواب عطا فرمائے گا۔ ہک نظر ماں دے چہرے لو ویکھے، اللہ حج دا ثواب دیوے گا۔ اینوں آکھ، توں میرے لو ویکھیا اے۔ اودوں کدوں ویہنا پیا؟ میرے لو ویکھ، ایدے ہو تھوڑا جیہا۔ تیرے نال آں میں، ایدے ہو۔ انج تے سدھا ایدوں، جدوں ہن توں ایدوں نظر ہٹائی نا، تے تینوں جم پڑے کے لگنا اے۔ کوٹ بیلیو تے توں آیا تقریر سنن تے مڑ سجے کھبے کی ویہنا ایں؟ ہن نظر ایتھے رکھ، مڑ کوٹ بیلے جا کے دسنا کی آ؟ ہاں، نہیں تے مڑ اوتھے بہہ کے پترا توں موبائل وچوں ہی سن لیندے ہو۔ توجہ ہے؟ ایہہ گل۔ عزیز من و گرامی قدر احباب، صحابی عرض کردے نیں، یا رسول اللہ، بندہ گھر بار بار جاندا اے، کیا ہر واری تکیاں حج دا ثواب ملدا اے؟ تو فرمایا، اگر 70 وار وی کوئی جائے، اللہ 70 حجاں دا ثواب دے دیوے گا۔ اے عزیزا، اے دوستا، اپنے ماں باپ نوں ناراض کر کے حج کرن نہ جائیں۔ حضرت اویس قرنی حضور دے عاشق آہے تے مدینے نہ جاندے۔ صحابہ عرض کیتی، سوہنیا، اوہ عاشق اے تہاڈا تے مدینے کیوں نہیں آؤندا؟ فرمایا، ماں توں اجازت منگدا اے، ماں اجازت نہیں دیندی، تاں واسطے نہیں آؤندا پیا۔ اوہنوں ماں دا ادب مدینے نہیں آؤن دیندا۔ اے بے ہدایتیا، توں بازار جائیں تے ماں توں نہیں پچھدا، اوہ اللہ دا اتنا پیارا بندہ ہے جیہڑا حضور دی بارگاہ چ وی ماں دی اجازت توں بغیر نہیں جاندا پیا۔ اج کل دی اولاد تے سینمے جانا ہووے تے نہیں پچھدے، ویسے اوہ پچھ کے جان والی تھاں وی کوئی نہیں۔ لیکن اللہ دے محبوب بندے اوہ وی گزرے نیں، جنہاں حج تے وی جانا ہووے ہا نا، تے اوہ آہندے آ بئی پہلاں ماں پیو توں اجازت لینی۔ اللہ اکبر کبیرا۔ توجہ ہے کہ کوئی نہ بھائیا؟ عزیز من و گرامی قدر سنگیو، آؤ سمجھو اور یاد کر لو۔ تساں بھوئیں لینی ہووے، بھوئیں اک بندے دینی ہووے تاں آہندے نیں بس تحصیلدار کول جا، اوہ آکھے اوکے۔ تو بندہ انج کیوں نہیں آہندا بئی یار دینی توں اے، لینی میں، تحصیلدار دا وچ کی لین دین؟ تو آہندا وا گورنمنٹ تاں مندی اے جے تحصیلدار سائن کرے تے۔ ایہہ مثال ای، اللہ تاں مندا اے جے ماں تے پیو تیرا پچھوں سائن کر کے گھلن بئی جا اسی تیرے نال راضی ہاں۔ ہاں۔ سمجھ آئی اے کہ نہ؟ اللہ تاں مندا اے جے ماں راضی ہو گئی ہووے۔ میرے خواجہ معین الملت والدین حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ، درویش کامل شخصیت نیں، فرماندے نیں، میں حج کرن گیا تے میں ویکھیا ہک بندہ کعبے دا غلاف پھڑ کے عرض کردا اے، اللہ راضی ہو جا۔ کعبے چوں جواب آوندا اے، ٹر جا، تیرے نال راضی نہیں ہونا۔ آپ فرماندے نیں، مینوں بڑی حیرانی ہوئی، بس سارے بندے پچھوں گناہ کر کے آوندے نیں، ایتھے انہاں دے مٹ جاندے نیں۔ اس کیہڑا گناہ کیتا جیہڑا ایتھے نہیں مٹن ہو رہیا؟ اوہ پچھاں تے سہی۔ فرماندے نیں، توں کیتا کی اے جیہڑا ایتھے آیاں وی نوں پئی گل بندی؟ تو آہندا، بابا جی، تسی پہلے بندے ہو جنہاں میرے توں علاوہ ایہہ گل سنی اے جیہڑی گل ہوئی اے۔ تے ہن میں تہانوں دس دینا میں کیتا کی اے۔ کہندا جی، میرے نال میری ماں ناراض اے۔ تے مینوں 17 سال ہو گئے نیں آؤندیاں، میری قبول نہیں ہوندی۔ عزیزانِ ذی وقار، آپ فرماندے نیں، پچھاں ٹر جا، پہلے ماں نوں منا، مڑ خدا نوں منا۔ خدا اوہدے نال راضی ہوندے ای، جیہدے نال ماں راضی ہووے تے بابا راضی ہووے۔ جیہدے نال باپ تے ماں ناراض ہون، اوہدے نال رب راضی نہیں ہوندا۔ عرض کردا اے، اللہ والیا او، تسی کون ہو؟ فرمایا، میرا ناں سید معین الدین۔ اس آکھیا، سید بادشاہ، میں ہر واری آؤن توں پہلاں ماں کول جانا، مڑ کعبے آؤنا، نہ ماں راضی ہوندی اے، نہ کعبے والا راضی اے۔ آپ فرماندے نیں، ایتھے کم نہیں تیرا، پچھاں پلٹ۔ اس آکھیا، جی اوہ راضی نہیں ہوندی۔ فرمایا، مڑ ایتھوں وی کم کونوں بننا۔ اس ویلے اوہ بندہ کہندا اے، سید بادشاہ، میری ماں سیداں دا بڑا احترام کردی اے۔ پرانے بندے سیداں نوں مندے آئے نا۔ میاں، تسی ڈکاسا والے اونج مڑ مچھی جو کھوا چھڈدے ہو تے نذرانہ نہ دتا کرو۔ نہیں، اونج مڑ تسی اوہ نذرانہ جو دیندے رہندے ہو۔ میاں، تسی چنگے بندے ہو۔ توجہ ہے بھائی؟ اللہ پاک کرم کرے میرے بچیاں تے۔ اس آکھیا، جی میری ماں سیداں نوں بڑا مندی، تسی سید ہو، اک واری لگے گئے ہوئے تے میرا کم ہو جانا۔ تے آ سرکار میرے نال چلیا اے۔ آپ نے فرمایا، چل۔ جدوں گئے تے بوہا کھڑکایا۔ ماں پچھیا، کون اے؟ اماں، تیرا فلانا پتر ہاں۔ فرمایا، ٹر جا، میں راضی کونوں ہونا۔ اس آکھیا، اماں، میں ہن کلا نہیں آیا۔ اللہ اکبر۔ کہندا، اماں، میں کلا نہیں آیا، میرے نال رسول اللہ دی آل وی آئے نیں۔ مائی اندروں بول کے آہندی اے، صدقے جاواں، میرے گھر حضور دی آل آئے نیں۔ اللہ اکبر۔ سنیو تاں تے آہنے آں عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل۔ بھول نہ جانا لوگو عظمت آل نبی، بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر۔ کہیے نا ذرا مل کے، کہیے، عظمت آل نبی۔ إن الله اصطفى آدم ونوحا وآل عمران على العالمين۔ اللہ نیکاں دی آل تے وی کرم کردا اے۔ میرے حضور وی وڈے نیں، حضور دی آل وی وڈی اے۔ تاں نا پیار نال کہیے ذرا، عظمت آل۔ کہیے ذرا پیار نال، عظمت آل۔ اے عزیزان محترم و گرامی قدر احباب، مائی سنیا میرے دروازے تے حضور دی آل آئے نیں۔ چھیتی اٹھ کے دروازہ کھولیا، سرکار میں بسم اللہ کراں، آؤ بیٹھو۔ جدوں بٹھایا، سرکار فرماندے نیں، مائی پتر نال کیوں ناراض ایں؟ سارے پتر سنیا جے۔ عرض کردی اے، شاہ جی سرکار، رمضان دا مہینہ ہا، میں روزہ رکھیا ہویا، میرے پتر نے روزہ کوئی نہ رکھیا، نے تندوری بالی، تندور جلا کے مینوں آہندا اے، اماں روٹی لا دے۔ میں آکھیا، پتر، میں زہرا دی نوکرانی آں، دنے روٹی نہیں پکا سکدی۔ میں زہرا پاک دی نوکرانی آں، میں دنے روٹی نہیں پکانی، توں بدبخت ہو سکنا ایں، میں نہیں۔ رمضان دا مہینہ اے، رمضان دی حرمت اے، میں روٹی نہیں پکانی۔ سرکار غصے ہو گیا، ایہنے مینوں اٹھا کے بلدے تندور وچ سٹیا، میرا وجود اودوں دا جل گیا اے۔ اس وجہ توں میں ایہدے نال ناراض ہاں۔ سرکار فرماندے نیں، اماں جے توں ناراض ایں، فیر ایہدے نال اللہ ناراض اے، جس تینوں جلایا اے، ایہہ دوزخ دی اگ وچ سڑے گا۔ تے جیہڑی ماں اے نا ماں، میں آہندا رہنا، اوہ آپ سزا دے لیندی اے، ہوری کسے نہیں دین دی۔ جدوں ماں سنیا نا بئی میرے پتر نوں اگ چ سڑنا سی اس وجہ توں۔ اللہ اکبر۔ حضور میاں محمد بخش صاحب فرماندے نیں، ماواں دے دل نرم گلابوں تے کدی نہ سہن جدائی، پتراں دے سب عیب لکاون تے کدی نہ کرن برائی۔ پتراں دے سب عیب لکاون تے کدی نہ کرن برائی۔ جدوں اس سنیا نا بئی میرے پتر نوں دوزخ ہی ساڑنا نے، تے عرض کردی اے، بئی سوہنیا، میرے پتر نوں دوزخ وچ نہ ساڑن، میں معاف کر چھڈنی۔ خواجہ معین الدین پتر نوں فرماندے نیں، بئی مبارک ہووی، ہن بھاویں کعبے نہ جا، تیرے پچھلے حج وی قبول ہو گئے۔ سو دوستو، نیکی گلی وچ وی اے، نیکی محلے وچ وی اے، نیکی تہاڈے گھر وچ وی اے، نیکی دکان، بازار، دفتر، ہر جگہ تے نیکی اے۔ نیکی کرن دا ذہن بنا لو۔ کہ اسی نیکی کرنی ہے۔ جدوں نیکی دا ذہن بن گیا تے فیر نیکی دی توفیق ملی نا، تو جتنیاں وی نیکیاں، گناہگار تے آئے آں اسی، سارے گناہگار ہاں، چھوٹے موٹے ساڈے کولوں گناہ ہوندے رہندے۔ کہ ولی اللہ بیٹھے؟ جیہڑے ولی اللہ بیٹھے نیں، اوہ تے میرے نال گل نہ کرن، مڑو میرے توں ہین ای اچے۔ تے جیہڑے آہندے نیں بئی چھوٹیاں موٹیاں جی ہوندیاں رہندیاں نیں، انہاں نوں پیا دسنا بئی اوویں نال نیکیاں وی کیتا کرو۔ تے ہر ویلے گناہاں توں اپنے رب دی بارگاہ وچوں توبہ منگدے رہیا کرو کہ یا اللہ، توبہ اے ساڈی، معاف کر چھڈیں۔ اوہ مڑ توبہ نال پچھلے مٹ جاندے۔ جیہڑے صغیرہ گناہ نیں نا، صغیرہ، اوہ توبہ توں بغیر صرف وضو کر لئیے تے مٹ جاندے۔ صغیرہ گناہ وضو کرن نال، جیہڑے وڈے گناہ کرنے آں کبیرہ، انہاں واسطے توبہ لازم ہے۔ تو توبہ کردے رہیا کرو تے وضو کردے رہیا کرو۔ وضو مڑ نماز واسطے ہی پڑھنا ہے، نماز واسطے ہی کرنا ہے نا۔ تو وضو کردے رہیا کرو، اللہ تعالیٰ وضو دیاں برکتاں نال ساڈے تے کرم کر دے۔ سو سارے جتنے سنگت والے، پیار والے بیٹھے ہو، ہن جنہاں وضو کرنا ہے کر لو۔ تے جنہاں کیتے ہے، فیر اوہ بیٹھے ہو، اوویں اذان پڑھنے آں تے نماز پڑھنے آں۔ حضرت علامہ اقبال دا۔ اچھا جی، واہ جی اقبال صاحب۔ بھا جی گل سنو۔ اقبال بچپنا یاد جدوں کیتا نا، تو بچپنا فیر عجیب ہی ہوندا ہے۔ اپنی بچپن دی یاد نوں شعراں وچ سمو کے اقبال فرماندے نیں، درد طفلی میں اگر کوئی رلاتا تھا مجھے، درد طفلی میں اگر کوئی رلاتا تھا مجھے، شورش زنجیر در سے لطف آتا تھا مجھے۔ جلے میں کو ہلایا، میں مڑ کنڈی دب دب کے کھڑکیندا، اوہدے نال مڑ مینوں مزہ آوندا۔ شورش زنجیر در سے لطف آتا تھا مجھے۔ اللہ اکبر۔ اپنی ماں نال اقبال وی بڑا پیار کردے آ۔ ہاں جی، اک ماں تے اقبال پاک، اقبال صاحب دی نظم وی موجود ہے، ماں اپنی نال اقبال وی بڑی محبت کردے آ۔ سو دوستو، ہر نارمل انسان اپنی ماں نال محبت کردا ہے۔ رسول اللہ توں کامل کون ہے؟ حضور وی اپنی ماں نال محبت فرماندے آ۔ رسول اللہ وی اپنی والدہ نال محبت فرماندے آ۔ تو حضور دی والدہ حضور دی محبوبہ نیں، حضور انہاں نال محبت فرماندے آ اور انہاں دے حضور محبت وچ حضور روندے آ۔ سو بھائیو اور عزیزو، گل مکا چھڈی ہے، تقریر ہو گئی ہے۔ اقبال پاک دا اک شعر پڑھ دینا۔ حضرت علامہ فرماندے کہ محمدی سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، یہ جہاں چیز ہے کیا، کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح قلم تیرے ہیں۔ اللہ سائیں تہاڈے تے راضی ہو جائے بھائی۔ لو بھائی، وضو کر لو، اذان پڑھو۔